السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمدللہ ثم الحمدللہ۔ اللہ تعالیٰ دی توفیق اور اس دی رحمت دے نال اللہ رب العزت نے سانو اسلام جیسی عظیم نعمت دے نال نوازیا ہے۔ ساری زندگی بھی بغیر کھائے پیے، بغیر سوئے، بغیر آرام کیتے، اگر ساری زندگی بھی سجدے دے اندر پے کے اللہ دا شکر ادا کرنا چاہیے تے ادا نہیں کر سکتے جنی رب نے اسلام جیسی عظیم نعمت نواز کے اللہ نے اپنی مہربانی فرمائی۔ اللہ دے نافرمان، اللہ دے ناشکرے بڑی دنیا نے۔ اللہ نے انہاں چوں سانو منتخب فرما کے اسلام جیسی عظیم نعمت دے نال نوازیا ہے۔ جس طرح کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم لمبی لمبی نماز پڑھتے ہیں، آپ تہجد دیاں لمبیاں لمبیاں رکعتاں قیام رکوع سجود فرماندے نے۔ تو امی عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ سوال فرماندیاں نے، اللہ دے محبوب پیغمبر تسی تے معصوم عن الخطا جے، تواڈے تے پلے کوئی گناہ رب نے رکھیا ہی نہیں، نہ ماضی دے اندر، نہ حال دے اندر، نہ مستقبل دے اندر، تسی مبرہ جے، منزہ جے، تسی معصوم عن الخطا جے۔ اس کائنات دے اندر تواڈے جیسا بشر نہ پہلے آیا، نہ حال دے اندر ہے، نہ قیامت تک آنا ہے۔ اللہ دے محبوب نبی اینی لمبی نماز، نے لمبے رکوع سجدے قیام، فرمایا اللہ میں اس رب دا شکر نہ ادا کراں عائشہ جس رب نے مینوں پیغمبر بنایا ہے، آخری نبی بنا کے مبعوث فرمایا ہے، پوری دنیا دا واحد نبی بنایا ہے، میں اس رب دا شکر نہ ادا کراں؟ تو اسی بھی انشاءاللہ اپنے روحانی باپ محمد کریم صلی اللہ علیہ وسلم دے روحانی بیٹے ہیں، اسی انشاءاللہ اپنے رب دا شکر ادا کردے ہیں کہ جس رب نے سانو اسلام جیسی عظیم نعمت دے نال نوازیا ہے۔ تو اے ابتدائی کلمات سن جو اللہ دے شکرانے واسطے انتہائی لازم نے۔ وہ محفل نہیں، وہ مجلس نہیں، وہ جلسہ نہیں، وہ میٹنگ نہیں، وہ کار نہیں، وہ مسلمان نہیں جڑا اپنی محفل دے اندر، مجلس دے اندر، اپنی اٹھک بیٹھک دے اندر اللہ دی تعریف نہیں کرتا۔ اللہ دی تعریف تواڈی اکھ کھلن تو لے کے اکھ بند ہون تک اللہ دی تعریف ہونی چاہیے۔ جڑا بندہ جتنی اللہ دی تعریف کر لے گا نا اتنی ہی کم ہے۔ اللہ رب العزت سانو توحید دے نال نوازے اور ہمیشہ توحید تے ہی قائم دائم رکھے، اور اللہ رب العزت ایمان اور اسلام تے ہی رکھے، اور ایمان اور اسلام تے ہی سانو موت نصیب فرمائے۔ اور میں اہل غزہ اور فلسطین دے اوپر جو ظلم و ستم ہو رہا ہے اس دے اوتے تھوڑی جی بات اس حوالے نہ کرنا چاہنا کہ فلسطین دے مسلمان ساڈے بھائی نے، اسلامی بھائی نے، انما المؤمنون اخوہ۔ اگر اسی فلسطین اور غزہ دے مسلماناں دا احساس نہیں کران گے، ہمدردی نہیں کران گے، انہاں دے نال اسی امداد یا دعاواں والا سلسلہ یا انہاں دے نال مل کے اسی کفر دے خلاف جہاد نہیں کران گے، اسی بھی اللہ تعالیٰ معاف کرے وہی مسلمان نہ ہوئیے کہ جو کربلا دے اندر امام حسین رضی اللہ تعالیٰ عنہ شہید ہوئے، اور وہ مسلمان بھی خطے دے اندر موجود سن کہ جڑے کربلا دے میدان تک نہ پہنچ سکے۔ اللہ ساڈے واسطے رستے ہموار فرمائے، سرحداں کھول دوے، فضائی رستے، بری سمندری سارے رستے اللہ ہموار فرما دے۔ اسی بھی انشاءاللہ جہاد فی سبیل اللہ واسطے تیار ہاں، اور انشاءاللہ جہاد فی سبیل اللہ ساڈیاں رگاں دے اندر ہے، ساڈے خون دے اندر ہے،
और ईमान दा हिस्सा है। जिहाद अल्लाह दा हुक्म है, नबी दी सुन्नत है, सहाबा दी सीरत है। सारी ज़िंदगी मेरे नबी जिहाद फ़ी सबीलिल्लाह वास्ते मुस्तइद रहे ने और हमेशा जिहाद फ़ी सबीलिल्लाह नूं कायम दायम रखा है और हमेशा क़यामत तक एक जमात जिहाद फ़ी सबीलिल्लाह ते कायम और दायम रहेगी। अल्लाह सानू भी उन्हां दा साथ नसीब फरमाए, उन्हां दे अंदर सानू भी उन्हां दियां सफ़ां दे अंदर अल्लाह सानू भी शामिल फरमाए। तो इंशाअल्लाह इस प्रोग्राम का असी बाकायदा आगाज़ तलावत कुरान मजीद तो करते हैं। तलावत कुरान मजीद वास्ते तशरीफ़ लियाते ने मोहतरम प्यारे बेटे कारी उल कुरान मोहतरम जनाब कारी मोहम्मद सैफुल्लाह मदनी हफिज़हुल्लाह। अऊज़ु बिल्लाहि मिनश शैतानिर रजीम। बिस्मिल्लाहिर रहमानिर रहीम। या अय्युहल्लज़ीना आमनु इस्तईनु बिस्सब्रि वस्सलाह इन्नल्लाह मअस्साबिरीन। वला तक़ूलू लिमन युक़तलु फ़ी सबीलिल्लाहि अम्वात बल अह्याउ वलाकिन ला तशऊरून। वलनबलुवन्नकुम बिशैइन मिनल खौफ़ि वल जू'i व नक़्सिम मिनल अम्वालि वल अन्फुसि वस्समरात वबश्शिरिस साबिरीन। सदक़ल्लाहु